السلام علیکم۔ شروع اللہ کے بابرکت نام نال، جیہڑا دلاں دے راز خوب جاندا ہے تے جس دے قبضے وچ ساڈی موت تے حیاتی ہے۔ دوستو، اج دی ویڈیو نویں میں لے کے حاضر ہویا چناں ٹی وی تے، تے اس ویڈیو دا آغاز میں اپنے مرحوم استاد محترم ملک شفقت عباس شفقت صاحب دے ہک دوہڑے توں کراں گا۔ امید ہے حوصلہ افزائی ہوسی، تے اگر دوہڑا دوستاں نوں پسند آ جاوے یا میرا کلام پسند آ جاوے تے کمنٹس وچ ضرور مینوں تسی ایہدا نا ریپلائی کرنا ہے تاکہ میں دوبارہ تہانوں دوہڑا سنا سکاں۔ جس طرح میرے اک دوست ذیشان حیدر شانی کوڑیانہ صاحب نے اک دوہڑے دی فرمائش کیتی ہے، اس توں بعد اوہ وی میں سناواں گا۔ اس توں بعد لاہور توں بھائی ذوالفقار صاحب نے وی اک فرمائش کیتی دوہڑے دی، اوہ وی حاضر کراں گا۔ اس توں بعد اسلام آباد توں ملک فضل عباس فضل صاحب نے وی اک دوہڑے دی فرمائش کیتی ہے، اوہ وی ضرور حاضر کراں گا۔ عرفان عباس کھانوانا صاحب نے اک دوہڑے دی فرمائش کیتی ہے، اوہ وی ضرور حاضر کراں گا۔ تے اس توں بعد ہک دوہڑے دی فرمائش ساڈے ایس پی موٹر وے جاوید چدھڑ صاحب نے کیتی، اوہ وی ضرور سناواں گا۔ تے سب توں پہلے میں شفقت صاحب دا ہن دوہڑا پیش کرن لگا۔ جیویں ساول سکدی اے پانی نوں، دینہہ آون جدن اڑائی دے۔ جیویں ساول سکدی اے پانی نوں، دینہہ آون جدن اڑائی دے، انجے ویکھن کان تلیندا وطنا، مڈھ بنھ کے آپ لڑائی دے۔ تے شفقت صاحب آہدن، وتھوں پوندیاں شفقت انج پئیاں، جو مک گئے امکان رسائی دے۔ جدوں چوٹیوں ابھریا پک لگ گئے، لجپال دے نال ونجائی دے۔ تے دوسرا دوہڑا ہے دوستو، جے دتا ای سجن تاں توڑ دا دیویں۔ اللہ پاک دے اگے گزارش ہے، سارے دوستاں نوں دس رہیا کہ میں کی گزارش کیتی اللہ پاک دے اگے۔ جے دتا ای سجن تاں توڑ دا دیویں، میری سنگت اچ پھوٹے پائیں نہیں۔ تے تینوں واسطہ عربی ڈھولے دا، میرے بنے ہوئے جوڑ ونجائیں نہیں۔ تے سبھے تئیں توفیقاً رب اکبر، سبھے تئیں توفیقاً رب اکبر، ہکا منت میری ٹھکرائیں نہیں۔ تاریخ اسماعیل تے یوسف عالی، گلفام تے قطعاً دہرائیں نہیں۔ اس توں بعد اگلا شعر ہے، پئی ڈھڈوں صاف ہوویں تاں رسن دی سوچاں۔ ڈھڈوں صاف ہوویں تاں رسن دی سوچاں، گلفام جے ونجنا چھوڑ ای۔ مینوں راہن دے بھرم وچ کائی نہیں رنجگی، جے بخت پرائے دی لوڑ ای۔ تے عرض میں کردا، میرا وہم مکا وے کسے لام نوں لا۔ میرا وہم مکا کسے لام نوں لا، جے ذہن اچ اجن اجوڑ ای، جے تین سنگتاں دی بھڑیا بکھ کائی نہیں، میرے مگر وی سجن کروڑ ای۔ تے آخری شعر سناون توں پہلے میں دسدا جاواں کہ کل دی جیہڑی میری ویڈیو اپلوڈ ہوسی، اوہ ساڈے پنجابی دے نامی گرامی شاعر ملک عمر دراز عامر صاحب ہن، انہاں دے نال سمرن شہزادی صاحب ہن، انہاں دی کل ویڈیو اپلوڈ ہوسی، تہانوں بہترین خوبصورت دوہڑے سنان گے۔ تو جیہڑا ہن میں شعر پیش کر رہیا نا، ایہہ بھائی اکرم صاحب دی فرمائش ہے۔ تے اس توں بعد جھنگ توں فہیم راہی صاحب دی فرمائش ہے۔ اس توں بعد سرگودھا توں ذی الحسنین عوامی فوک سنگر دی فرمائش ہے۔ تے لاہور توں صبا ملک صاحبہ دی فرمائش تے ایہہ میں دوہڑا پیش کر رہیا۔ بندہ توں وی لا غرض ایں تے بندہ میں وی لا غرض ہاں۔ بندہ توں وی لا غرض ایں تے بندہ میں وی لا غرض ہاں، ساڈی شک نہیں سنگت نہ تگے۔ تے تیتھے کوئی نہیں وسنا، سونہہ چا چھڈی اے، سائے دھوکے کھادن اگے۔ تے توں اداں تائیں ہیں گلفام دا لگدا، توں اداں تائیں ہیں گلفام دا لگدا، اوئے میرے بخت جدن تائیں تگے۔ ڈھلی دیگر سد وی نوں سننا، کتے کئی نہیں دھپ تے بگے۔ والسلام، دوستاں نوں توں اجازت چاہواں گا۔